لاہور اوہ شہر اے جیہنے پاکستانی کرکٹ نوں اجیہے وڈے کھلاڑی دتے، جنہاں جگت لیول اتے ناں کمایا تے ملک نوں کھیڈاں دے میدانے بہت اگے لے کے گئے۔ لاہور کرکٹ لورز دا شہر اے۔ پی ایس ایل اندر لاہور قلندرز دے کرتوتاں نے جتھے پی ایس ایل دا سواد خراب کیتا ہویا اے، اوتھے ہی لاہوریاں نوں ڈاڈھا مایوس وی کیتا اے۔ لاہور قلندر the management جیہڑی ہیگی، بالکل نہایت ناقص قسم دی۔ نہ اوہناں نوں بیٹنگ لائن دا پتہ چل رہیا، نہ بولنگ دا پتہ چل رہیا، کس طرح کرنا، کس طرح نہیں کرنا، تے اپنے حساب نال چلدے جا رہے نیں۔ ہر سال ایہناں دا ایہی ہیگا، جدوں وی ہر سیشن دے وچ ایسے طرح ہی۔ نام بہت وڈا اے، لیکن کم اونا ہی چھوٹا اے۔ قلندر اک نام اے، لاہور تے چلو ہے ہی ہے، ساریاں دے نال لگ رہیا۔ اسلام آباد یونائیٹڈ ہو گیا، کوئٹہ گلیڈیئٹر ہو گیا، لاہور قلندر نام سب توں وڈا اے، لیکن ایہہ کم بہت چھوٹا کر رہے نیں۔ اوس حساب نال ایہناں نوں چاہیدا سی کہ جیسا دا ایہناں دا نام اے، ایہناں نوں تے پوں پارا کر دینی چاہیدی سی اگلی ٹیم دی ایسی تیسی۔ پچھلا میچ دیکھو، اینا اچھا سکور کرن دے باوجود وی ایہناں نے چیز کرا تا۔ تے ایہہ زیادتی ہیگی، اسی لاہوری آں، ساڈا دل دکھدا اے۔ کوئی تھوڑا بہت جت کے وکھا لوو، کوئی اسی وی ہیپی ہوواں۔ کاروبار بند کر کے اسی ٹی وی اگے ہوندے آں، جس دن تہاڈا میچ ہوندا اے، اسی ٹی وی اگوں اٹھدے ہی نہیں بئی اج لاہور جتے گا، اج لاہور جتے گا۔ تے اینڈ تے فیر اوہی اے کہ پریشان ہو کے اٹھ جاندے آں اسی ٹی وی اگوں کہ جی ایہہ نہیں ہو سکیا، ایہہ نہیں ہو سکیا۔ کوئی اک ادھا میچ تے جت کے وکھا دیو۔ پنجواں پی ایس ایل اے، تسی کسے اک وی تے کوئی تھوڑا بہت کر لو، کوئی غیرت۔ لاہور قلندر اچھا کھیلے، لیکن انفارچونیٹلی پچھلے سال دی طرحوں فیر خراب جا رہے ہن۔ تے رانا صاحب وی گراؤنڈ نہیں آ رہے ہن۔ I think اوہدا اچھا اک اوہناں واسطے شگن ہے کہ جدوں آن گے ہور زیادہ غلط کھیڈن گے، لیکن بیسٹ آف لک اوہناں واسطے۔ ہر واری نقادی کرا رہے ہو، ہر واری، ایس طرح تھوڑی ہوندا اے۔ ایسا چنگا ساڈا ایہہ شہزادہ کھیڈ لیندا اے۔ ایدھر آئیں یار بھائی، ایدھر آ یار، ایدھر آ، ایدھر آ۔ ایسا چنگا تے ایہہ ساڈا کھیڈ لیندا اے۔ ہے ماشاءاللہ پورا پھرتیلا، مگر پورے ٹائم دا ہیگا۔ آپ کہندا اے، کہندا مینوں ٹیم چ پاؤ۔ لاہوریاں دا کہنا اے کہ ساڈے شہر دا ناں انج دے نمونے کھڈاریاں دے ہتھوں خراب نہ کرواؤ، جیہڑے ہر طرح ہنڈے تے ورتے ہوئے نیں۔ کارکردگی ایہی ہیگی، بڑی اچھی ٹیم ہیگی، پلیئر وی بڑے اچھے ہیگے نیں اوہدے، لیکن جدوں پچ تے آندے نیں، دو تن بالاں تے کھیڈدے نیں جا کے، دو تن جدوں آؤٹ ہوندے نیں، اوس توں بعد لائنیں لگ جاندی ایہناں دی، کتے کھیڈن نہیں جاندا، نہ سٹروک ایہناں دا صحیح لگدے، نہ چھکے، اک دو ماردا آ کے چھکے چوکے، اوس توں بعد لائن لا دیندے نیں، بالکل ہی آؤٹ ہو جاندے نیں، کوئی نہیں کھیڈ سکدا ایہناں دے وچ۔ اسی بڑی اعتماد ہیگے ایہناں دے اتے کہ یار لاہور قلندر ایس دفعہ جتے میچ، لیکن امید نہیں ہیگی سانوں۔ ایہدے وچ ایہناں نوں پلیئر چینج کرنے چاہیدے نیں سارے۔ اوہ پچھلی واری وی ایہی کھڈائے سن ایہناں نے، ایس واری وی ایہی کھڈائے نیں۔ پلیئر چینج کرنے چاہیدے ایہناں نوں، جیہڑے ایہناں نوں کارکردگی اچھی کرن جیہڑے۔ تو پچھلے وی میچ ہار گئے، دو تن واری ورلڈ کپ اک وی نہیں جتیا ایہناں نے، تے لگدا ایس واری وی نہیں جتن گے۔ ہن نصیب ہی ہرے ہوئے نیں، جو جتدا ہویا میچ آخری وکٹ تے نو آؤٹ ہو جاندے نیں تے پچھوں میچ ہار جاندی اے۔ ہن ایہدا نام ہی ماشاءاللہ اوس طرح دا اتوں قلندر لایا ہویا، وڈا نام اے تے جتنا ایہناں نے کی ہیگا۔ تے اک مقدر پلیئر اج وی، کل دا میچ وی جتدا ہویا ہار گئے نیں۔ شروع شروع چ اچھا کھیلے نیں، لگ انج ہی رہیا سی جت جان گے، پر اینڈ تے فیر ہار گئے نیں۔ رانا صاحب، تہاڈے واسطے مشورہ اے کہ کسے قلندر بابے کول کوئی تعویذ شویذ لے کے آؤ تے ایڈا سوہنا ناں تہاڈا، اوہناں دی مطلب برکت نال ہی انشاءاللہ تہانوں اللہ تعالیٰ جتائے گا۔ تے بس باقی میں چاہنا کہ ایہہ چینل بہت جیہڑا پنجابی زبان نوں پروموٹ کردا، ساڈی ایہہ مطلب ماں بولی زبان اے تے سانوں سارے پنجابی بھائیاں نوں اپنی زبان نال محبت کرنی چاہیدی اے۔ تے جس طرح اسی گیم نال محبت کردے آں، اس طرح سانوں اپنی پنجابی زبان نال محبت کرنی چاہیدی اے۔ لاہور قلندرز نوں شرم آوے نہ آوے، ایہناں the performance نے لاہوریاں نوں ضرور شرمندہ کیتا ہویا اے۔